کٹ کے وکھا دیاں گا. آندے نے نا چور چوری کرے تو ان دے ہاتھ وڈو، خطیب جھوٹ بولے تو ان دی زبان وڈو. ہر بندے نو اجازت ہوئے گی. ان دے وچ اس لکھیا ہے ابو جہل تے نبی برابر ہیں. ابو جہل تے نبی برابر ہیں. میں چھتی صرف تمہیں ایک ٹچ دے رہے ہیں، اشارہ دے رہے ہیں بس. ابو جہل تے نبی برابر ہیں. صفحہ نمبر ان دا 8 ہے. دوسرے اگے لکھ دے ہے محمد یا علی. بجن دا نام محمد تے علی ہوئے او کسی شے دا مختار نہیں. اسی کتاب دے صفحہ نمبر 60 تے 68 تے لکھ دے ہے اندر نبی بڑا بھائی ہم چھوٹے بھائی. فرق تو بس سب اتنا ہے کہ ان کو نبوت مل گئی، ہمیں نبوت نہیں ملی. اور اسی کتاب دے صفحہ نمبر 1-70 دے اتے اس بہتان بنے ہیں کہ نبی مر کے تے مٹی وچ ملن والا نبی بھائی سرکار آکھے ہے میں تے مر کے مٹی وچ ملن والا. ساڈا اختلاف انہاں تبلیغیاں دے نال اے اور ساڈا کوئی اس پیو نہیں انہاں ماریا بھائی جیڑا اسی انہاں دے پھر انہاں دے جڑے مولوی ہیں انہوں نے انہاں دے اتے کئیاں کفر دے فتوے بھی لائے نے تے کئیاں انہاں دی توہین بھی کیتی ہے تے کئیاں جناب انہاں دی حمایت بھی کیتی ہے. ہن ساڈا اختلاف کی ہے انہاں دی کتاب ہے الشہاب الثاقب. ایتھے میرے کول ہے موجود ہے انہاں دی ایک کتاب تبلیغیاں دی جیڑی ہن چھپدی نہیں لیکن اے سہارنپور تو چھپی ہوئی ہے انڈیا تو. اے کتاب ہے الشہاب الثاقب جیڑی میں تنوں وکھا چھڈی ہے. اے بھی دیوبندیاں دی کتاب ہے تبلیغی جماعت والیاں دی. ان دے وچ انہاں اے لکھیا ہے لفظ کی ہیں. لفظ اے نے ایک خاص علم کی وسعت آپ یعنی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو نہیں دی گئی اور ابلیس لعین کو دی گئی ہے. یعنی ابلیس لعین دا اے علم چوکھا منی بیٹھے نے تے حضور دا علم گھٹ منی بیٹھے نے. اے ساڈا اختلاف ہے انہاں نال. سمجھ گل دی آئی جے کوئی نہ. ہن اگلا اختلاف انہاں نال کی ہے علم غیب دے بارے دے اندر. او آندے نے رشید احمد گندگوئی او فتاوی رشیدیہ وچ اے لکھ دے کہ یہ عقیدہ رکھنا کہ آپ صلی اللہ علیہ وسلم کو علم غیب حاصل تھا صریحاً شرک ہے. اے ساڈا انہاں نال اختلاف ہے اور ساڈا کوئی اختلاف نہیں. ساڈا پیو انہاں نہیں ماریا، ساڈا انہاں دے نال اے اختلاف ہے. اچھا عقیدے انہاں دے بہت زیادہ گندے نے، ڈھیر سارے گندے نے. ہن انہاں دا مولوی اشرف علی تھانوی جڑا ہے وہ حفظ الایمان صفحہ نمبر 7 ان دے وچ لکھ دے ہے علم غیب دے بارے وچ آندا ہے علم غیب کو زید و عمر بچے بلکہ حیوانات و چپائیوں کے ساتھ تشبیہ دیتے ہوئے آپ کے علم غیب کو جانوروں بچوں کے علم کے غیب کے برابر تسلیم کیا. اب اشرف علی تھانوی صاحب کے اس عقیدہ پر دیوبندیوں کے پیشوا دا رد عمل بھی ہے. یعنی انہوں نے بھی رد کیتا ہے بھئی یہ جڑا تو کرنا ہے یہ غلط ہے، جڑا گل یہ کرے وہ کافر ہے. بس جویں دا علم جانوراں نوں ہے زید بکر نوں ہے ایویں دا علم نبی پاک نوں ہے. تے انہاں دے مولوی دیوبندیاں دے ال ہند فتاوا دے وچ انہاں اے فتوا دتا ہے بھئی جڑا یہ گل کرے او قطعاً کافر ہے. اچھا یہ تو ہویا انہاں دیوبندیاں دے عقیدے. بلکہ اتوں تک جڑا اسی میلاد منانے ہیں نا میلاد ان دے بارے دے وچ رشید احمد گندگوئی کو سوال کیتا گیا کہ جناب
جس عرس میں صرف قرآن شریف پڑھا جائے، تقسیم شرینی ہو، اس میں شریک ہونا جائز ہے یا نہیں؟ اگو جواب لکھ دے فتاوی رشیدیہ جلد نمبر 3 صفحہ نمبر 93 یا 94، انہیں جو لکھ دے کسی عرس اور مولود یعنی میلاد میں شریک ہونا درست نہیں، اور کوئی سا مولود اور عرس درست نہیں۔ دوسری جگہ دے اتنے لکھ دے سوم، دہم، چہلم جملہ رسوم ہنود یعنی ہندوؤں کی ہیں، کل ساتا چالیا، یہ آندا ہے بھئی ہندوؤں دیاں رسمیں۔ موڑ فتاوی رشیدیہ جلد نمبر 1 تے صفحہ نمبر 100 تو 1 گھٹ یعنی 99، ان دے اتنے آندا ہے انعقاد مجلس مولود یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میلاد دی مجلس کرنا ناجائز ہے۔ ساڈا اے انہاں دے نال اختلاف ہے دیوبندیاں دے نال، اے تقویۃ الایمان بھی میں انہاں دی بخا دیتی ہے، اے انہاں دی تعذیر الناس ہے کتاب، اے بھی دلی تو چھپی ہے سہارنپور تو، ان دا بانی جڑا ہے لکھن والا جڑا ہے وہ دار العلوم دیوبند دا جڑا بانی ہے قاسم ننوتوی، جتھوں دیوبندی شروع ہوئے نے، ان دے وچ لکھ دے کہ امتی بسا اوقات نبی سے عمل میں بڑھ جاتا ہے، امتی عمل وچ نبی تو ود جاندہ ہے۔ اگے دلیل پیش کردہ ہے باقی میں پر نبی دی عمر 63 سال تے امتی دی عمر ہوئے 100 سال، نبی دیاں نیکیاں مڑ 63 سالہ دیاں ہوئیاں تے امتی دیاں مڑ 100 سال دیاں ہوئیاں، اے دلیل پہ پیش کردہ ہے انی دا بتر۔ ہن تسی جہالت دا اندازہ کرو بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک سجدہ ایک پاسے، ساری کائنات نبی ولی غوث کتب شب بیدار تہجد گزار انہاں دیاں ساریاں نیکیاں ایک پاسے، میرے نبی دے ایک سجدے والے جڑے حضور جھکے ہیں نا ان دا مقابلہ نہیں کر سکتے۔ اے جے انہاں دا عقیدہ، پھر ایہ کتاب لے کے آ مرزئی کتے جڑے نا جدو اسمبلی دے اندر انہوں اقلیت قرار دیتا گیا، آ تعذیر الناس کتاب آئی جیڑی لے کے تے انہاں پیش ہو کے تے دلیل پیش کیتی آئی، انہاں آکھیا بھائی تہاڈا مولوی لکھدا پیا ہے بھائی نبی پاک تو بعد کوئی اور وی نبی آ جائے تے حضور دے خاتم النبیین ہون وچ کوئی فرق نہیں آوندا، تے مڑ مرزے کانے جو نبوت دا دعویٰ کر چھڑیا ہے تے مڑ کیڑے فرق والی گل ہے۔ پھر اس ویلے امام اشاہ احمد نورانی رحمت اللہ علیہ آپ اٹھ کے کھڑے ہوئے، آپ نے فرمایا ہوئے ایدے ساڑھے نال گل کر، اسی ہیں نبی دی دین دے وارث، ساڑھے نال گل کر، ان نال گل نہ کر، گل ساڑھے نال کر۔ انہوں مڑ جواب نہیں آیا۔ اس سے کتاب جو اس لکھے ہے وہ اندھا بھی اندھے معنی سمجھنے چاہیے دینے، یہ معنی پہ سمجھاندہ ہے بھائی حضور دی ختم نبوت ایسا حساس مسئلہ ہے بھائی اگر کوئی بندہ آکھے نا بھائی میں نبی ہاں، اگلا بندہ اے آکھ چھڑے بھائی تیرے کو دلیل کی ہے تو جس آکھے وہ بھی کافر ہو جاندہ ہے، ان دے واسطے دلیل ہے ہی کوئی نہیں۔ بس اے او تعذیر الناس کتاب ہے جن دے وچ انہاں اے گل لکھی ہے، اے تے گل ہوگی دیوبندیاں دی، ساڈا اختلاف ہے انہاں نال اے۔ ہن آ جائے اے وہابیاں دی کتاب ہے صراط مستقیم، کیڑی کتاب ہے؟ صراط مستقیم۔ اس صراط مستقیم دے اندر اس مولوی نے اس کتاب دا صفحہ نمبر 106 تے 9 کتنے ہو گئے 1:70 بھائی نماز دے اندر نبی پاک دا خیال آ جائے گدے اور بیل سے بھی برا ہے، اے وہ کتاب ہے، ان دے وچ اس لکھے ہے
ساڈا اختلاف بھابیاں نال اے وے انہوں نے حضرت سیدہ فاطمہ زہرا دی توہین بھی کیتی ہوئی ہے. اچھا اے او صراط مستقیم کتاب ہے. اچھا اے ہو گیا ہوں اے مقالت صدرین دیوبندیاں دی جن دے وچ انہاں بھابیاں انہاں دیوبندیاں آپ لکھے ہے بھئی انگریز سانو پیسے دیندا, انگریز سانو پریساں لا کے دتیاں, انگریز ہی سارا کچھ ساڈے کولوں کروایا. یہ انہیں لکھیا ہے سارا کچھ. اچھا اگے اے جڑی ہے یہ بھی دیوبندیاں دی کتاب ہے, اشرف علی تھانوی دی کتاب ہے. ہوں دسو یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہی بدل چھڈی ہے. صفحہ نمبر ہے یہ 43. لو جی صفحہ نمبر 43 نکلایا. اے اندہ صفحہ نمبر 43 ہے. اندے کولوں پوچھا گیا بھائی حضرت صاحب لیٹرین وچ جان دی دعا تے دسو, لیٹرین وچ جان دی دعا ہے حدیث پاک وچ آندا ہے اللہم انی اعوذ بکا من الخبث والخبائث, من الخبث والخبائث. اندے وچ لکھیا کی ہے ایک صاحب نیتیں بہت پوچھا کرتے تھے, ایک صاحب نیتیں بہت پوچھا کرتے تھے. ان سے کہا کہ تمہیں بیت الخلاء جانے کی نیت معلوم ہے؟ کس نے پوچھا؟ یہ علامہ صاحب نے پوچھا کہ آپ کو بیت الخلاء جانے کی نیت کا پتہ ہے؟ اس نے کہا جی نہیں. اس نے کہا میں بتاؤں؟ انہوں نے کہا بتا. وہ آندہ نیت جانے کی یہ ہے یا ایوہ النفرک لوٹا دہرک فی مقام جہرک. اور میں نے دسو ماسٹر بیٹھے ہو تسی سکول دے پڑھے لکھے بھی بیٹھے ہو, فوجی بھی بیٹھے ہو, چلو جڑے جٹ لوگ تے انہوں نے وکری گل ہے بھائی. عربی وچ ٹے ہے دال ہے, ٹے ہے عربی وچ یا ایوہ النفرک لوٹا دہرک فی مقام جہرک تے وٹ ترک. جنہ دی دعا لیٹرین جان وچ اے تے انہاں دا مردین کی ہو سی ہیں. اور بہت ساریاں انہیں خباستاں جڑیاں نے نا. اچھا ہن اگلی گل سن لو. اس سے کتاب دیوبندی مولوی لکھدا ہے بھائی گاندھی دے پیچھے نماز مکروہ نہ ہو گئی. مسئلہ وہ پوچھا گیا بھائی اندرا گاندھی دے مگر نماز دے بارے کی خیال ہے؟ آندہ اندے مگر نماز مکروہ نہیں. اے دیوبندیاں دا عقیدہ ہے, اے انہاں دی کتاب ہے. چلو اے دے وچ اینو آپ ران دینے ہیں, اینو بھی ران دینے ہیں. تے ہن بھابیاں دی میں گل تانوں سنا چھڑنا. بھابیاں دا عقیدہ کی ہے؟ اے تحفۃ الوہابیہ, ٹھیک ہے جی. اے وہ کتابیں امرتسر تو چھپی ہے, انڈیا دی پاکستان دی چھپی ہوئی بھی نہیں. بھائی انہاں کتاباں چ پابندی جو لائی بھئی. ہن ان دے وچ وہابی لکھدا ہے بھائی یا رسول اللہ کہنے والا مشرک ہو جاتا ہے. پھر اے دے صفحہ نمبر 3 دے اتے اس لکھیا ہے کہ تمام پیغمبر بشر تھے, صفات ربانی سے خالی تھے. جے نبی رب دیاں صفتاں تو خالی ہے, نبی ایک نہیں ہو سکے, تمام نبی تمام پیغمبر بشر تھے, صفات ربانی سے خالی تھے. جے نبی آپ رب دیاں صفتاں تو ویل ہے تو اس امتی نو کی دینا؟ اتنی بڑی توہین. جو کہے یا رسول اللہ میں آپ سے شفاعت چاہتا ہوں وہ کافر ہو جاتا ہے. اے اسماعیل غزنوی لکھی ہوئی ہے. بھابیاں دا چوٹی دا سر کڈ ملا ہے. ہن دوئی گل آ گئی بس تبریکیاں دے نال. ہن اچھا ہن اے ویکھو آت پڑھ سکتے ہو کی لکھیا جی؟ اہل سنت کی پہچان. اے تھلے لکھیا ہے محقق اسلام حضرت العلام مولانا عبد القادر عارف حساری. اینو شائع کیتا ہے مکتبہ اصحاب اہل حدیث, حسن مارکیٹ, مچھلی منڈی, اردو بازار, لاہور. ہن اے سنیاں دی پہچان لکھدا پیا ہے بھی اہل سنت دی
پہچان کی ہے اہل سنت دی پہچان کی ہے. ہن سنو اس حدیث لے آندی ہے کنز العمال دی، یعنی حضرت مولا مشکل کشا کو پوچھا گیا بھی اہل سنت کون لوگ ہیں، تو انہوں نے فرمایا اہل سنت وہ لوگ ہیں جو اس طریقے کو مضبوط پکڑنے والے اور اس پر چلنے والے ہیں جو اللہ نے اپنے رسول کے ذریعے دین میں مقرر کر دیا ہے. اگرچہ اس طرح کے پابند سنت تھوڑے ہوں مگر وہ حقیقی اہل سنت ہیں. موڑے اپنے آپ اہل سنت کیوں نہیں اخواندے؟ اہل حدیث کیوں اخواندے؟ اپنے آپ انہوں چاہیے نا بھی اہل سنت اخوان. جی اہل سنت اخوان تے مڑ دوئیاں گلاں بھی مننیاں پوسن کے کوئی نہ. ہاں مڑ یہ مولوی اگے لکھ دے آندا یعنی اہل سنت والجماعت وہ لوگ ہیں جن کا طریقہ و عمل وہی ہے جو طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور آپ کے صحابہ کرام کا تھا. وہ اہل بدعت کے طریقہ پر نہیں ہیں، وہ طریقہ پر نہیں تھے. پھر اگے انہیں غوث پاک دا فرمان نقل کیتے ہے گنیت الطالبین چوں، یعنی ان کا نام اہل سنت اس لیے رکھا گیا ہے کہ وہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی سنت کے تابع اور اس پر قائم ہیں. ہوں اساں سنی ہاں کہ نہیں؟ اساں پاگ بھی بننے ہیں حضور دی سنت سمجھ کے، تو جی وہ نہ بننی بھی ہوئے کپڑا ہوئے بھی مسیتے آ لا تے پرا مار دین وگا تے مڑ نماز شروع. انہوں کو ایک بھی کام سنت والا ہے سنت والا انہوں دے کول. ہوں اے ساڈا رولا ہے انہوں دے نال اور ساڈا رولا انہوں دے نال کوئی نہیں. تے اس دے اتنے اسام الحرمین ساڈا جڑا فتوی ہے نا اے جڑیاں عبارتاں دونوں میں اج گھٹ سنائیاں. ہن دوئی تبلیغی جماعت والے دی اور سن لو. انہاں ہن دوئیں کتاباں کڈیاں ہوئیاں. پرانی کتاب ہے انہاں دی فضائل اعمال جڑیاں کچھے مار کے تے تبلیغ کردے پھردے ہوندے. اے انہاں دی پرانی کتاب ہے انہاں تبلیغیاں دی. ان دے وچ فضائل درود ہے، درود شریف دا باب. اس دے اندر 71 تے 72 مرتبہ مولانا محمد ذکریہ کاندلوی نے اے درود پاک لکھے ہے. 71 یا 72 مرتبہ لکھیا کہ یہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ، الصلاۃ والسلام علیکہ یا خاتم النبیین. یعنی اس 71 یا 72 مرتبہ یہ درود ان دے وچ لکھیا ہوا ہے. اے پورا باب اس بنے ہے درود پاک دا، پورا باب انہاں بنے ہے درود پاک دا. اچھا اے جڑے بے ایمان اگوں جڑے پائے ہیں نا انہاں اے فضائل اعمال کڈی ہوئی ہے. ہن آ چائی پھردے نے. ہن جڑی انہاں کول کتاب ہے نا ہن آئے ان دے وچوں انہاں درود دا باب ہی کڈ چھڑیا ہے. ان دے درود دا باب ہے کوئی نہیں. اس تو وڈی حضور نبی علیہ الصلوۃ والسلام دے دشمنی ہور کی ہو سکتی ہے؟ ہو سکتی ہے. تے خدا دے نا جے انہاں تو بچو، انہاں نال تے سلام لینا بھی گناہ ہے. انہاں دے بارے دے اندر فتویٰ پتہ کی ہے؟ انہاں دیاں جڑی کفری عبارتاں یہ عبارتاں لے کے تے جڑے ویلے امام اہل سنت دے کول علامہ عبد التواب صدیقی نا تو سنیا ہونا، انہاں دے دادا جان انہاں دے والد صاحبان حضرت مولانا عمر شروی، انہاں دے اگوں دادا جان مولانا غلام دستگیر رحمۃ اللہ علیہ، انہاں جڑے ویلے عبارتاں لئیاں لے کے تے گئے بہاولپور نواب صادق دے مدرسے اتنے پڑھاندا ہی خلیل احمد انبیٹھوی. انہوں جا کے انہوں نے آخیا با تیرے استاد اے عبارتاں لکھیاں نے تے آپ دے مولویاں نو سمجھا بھائی یہ لکھیے تے بندہ کافر ہو جاندہ ہے. اس آخیا جی نہیں انہوں نے صحیح لکھیاں نے، جو بھی لکھیا انہوں نے صحیح لکھیا ہے. خیر انہوں دا مناظرہ ہو گیا. اتنے مناظرہ رہا 2 دن. نواب صادق بھی اتنے بیٹھا رہا. اخیر جناب نواب صادق آخیا بھائی یا سنی ہو جا یا میرا مدرسہ چھڑ دے. خلیل احمد انبیٹھوی مدرسہ چھڑ دیتا، وہ دارالعلوم دیوبند چلا گیا آپ دے استاد کول. تے مڑ مولانا دستگیر صاحب نے اتوں عبارتاں لئیاں لے کے احمد رضا بریلوی صاحب کو گئے، انہوں نے جا کے پڑھائیاں. انہاں مڑ ہندوستان دے علماء مفتیان اس ویلے انہوں نے سدیا، انہاں اگے عبارتاں رکھیاں بھئی تسی انہاں دے بارے چ کی آندے ہو. اچھا مڑ مکہ گئے، مدینہ گئے. کل مکہ اور مدینہ دے
تے उत्ते उलमा आन मुफ्ती आन उस वेले दे कट्ठे होए, कट्ठे हो के उन्हें बह के ये गल लिखी ब जेड़ा बंदा ए गल करे, ए गल्लां लिखे, मुड़ ओदे तो तौबा न करे, वो बंदा काफर हो जाता है। तो जेड़ा उन्होंने मन्ने फ़कद शक्का फी कुफर ही, उनके कुफर विच भी शक है बई वो भी काफर हो गया। बस इन्हां दे कुफर विच कोई शक नहीं, ये काफर हो गया। जेड़ा बंदा खलील अहमद अनबेठवी, रशीद अहमद गंगोई, कासिम ननोतवी, अशरफ अली थानवी, ये जेडे पुराने इन्हां पांच मौली, मिर्जा कादियां वाला, जेड़ा बंदा इन्हां इस्लाम ते मन्ने, मुसलमान मन्ने, वो बंदा खुद काफर हो जाता है। तो जेड़ा बंदा इन्हां काफर मन्ने, वो बंदे नूं असी काफर नहीं कह सकते, उस बंदे नूं काफर बिल्कुल नहीं कह सकते। उस बंदे नूं जेड़ा बंदा आखे भाई नहीं इन्ना सही लिखे है, ये साडे इमाम हैं, वो बंदा भी काफर हो जाता है। ऐसे बंदे का जनाजा पढ़ना भी जायज़। जिस जनाजा बद अकीदा बंदे का पढ़िया वो ईमान तो वेला हो जाता है। जो बंदा ईमान तो वेला हो जाए, मुड़ हर शय तो वेला हो जाता, मुड़ घर की भी नहीं रही, वो भी टुर जाती। ये मैं तुहानूं ये थोड़ियां थोड़ियां सिर्फ गल्लां दसियां ते हुण सुनो। बस शियां नाल साडा की रोला है? शियां नाल साडा कोई ये रोला कोई नहीं बई वो जलूस क्यों करते हैं, वो मातम क्यों करते हैं, वो जंजीरां क्यों मारते हैं, वो काले कपड़े क्यों पाते हैं, वो मजलिस क्यों करते हैं, वो हाथ छड़ के नमाज क्यों पढ़ते हैं। ए साडा उन्हां दे नाल रोला नहीं, ठीक है। ए मेरे को जी बुक है ना, मैं ये 250 शियां दी किताबां के हवाले जमा किए हुए हैं, उन्हां दी असल किताबां के सफ़े फोटो कापियां करा के विच लाए हुए हैं, ठीक है। सब तो पहला शिया मजहब का अकीदा है तौहीद के बारे दे अंदर, अल्लाह के बारे दे विच उन्हां दा अकीदा की है कि अल्लाह के बारे दे अंदर उन्हां दा अकीदा की है। ए वे उन्हां दी किताबुल मुस्तताब अशाफी तर्जमा असूल काफ़ी दा जिल्द नंबर इनकी 2 है। वो आंदा है बशिया का बिनाए इस्लाम में कलमा तय्यबा का इनकार। बिनाए इस्लाम जेड़े ने ना कितने ने इस्लाम दे बिना गिन के दसो जरा। कलमा, नमाज, रोज़ा, हज, ज़कात। वो इत्थे आंदा है वलायत, नमाज, ज़कात, रोज़ा, रमज़ान का और हज। ये इन्हां दा किताबुल ईमान है इंदा, ठीक है। इन्हां दी किताब दा इत्थे हुण वो कलमे दा इनकार कीती बैठा है। हुण दसो कि जिन्हां दे इस्लाम दे बिना वो साडे ते हैं 5 ते इन्हां दा वलायत तो शुरू हुंदा है ते साडा कलमे तो शुरू हुंदा है। हुण अगली गल सुनो। अगला इन्हां दा अकीदा ए जलाल अयून है इन्हां दी किताब दा, ठीक है। ए इस जलाल अयून दा ए असल सफ़ा है, इंदे ते लिखिया है रब अली है। कुरान ने जिसको रब कहा वो साकी कौसर अली है। ये रब दी तौहीन है, ये जिहड़ी उन्हां कीती है। हुण अगे वे मिनहाजुस सादिकीन, इनदे विच लिखदा है बई मुता परवरदिगार की सुन्नत है। मुता आंदे ने ज़ना नूं, अस्तगफिरुल्लाह, बई अल्लाह दी सुन्नत है, ये अल्लाह दी तौहीन कर। ए साडे रोले ए हैं उन्हां दे बई असीं आने आ जिन्हां मिनहाजुस सादिकीन तुहाडे मौलवियां किताबां जिहड़ियां लिखियां ने इन्हां नूं आखो भी काफर हैं। ए अगे आ जा। हुण मुड़ मैं केड़ी केड़ी किताब दा तैनूं इन्हां दे हवाला देआं। ए अगली ये आ गई जनाब इन्हां दी किताब तारीख़ इस्लाम। तारीख़ इस्लाम में चंद है खुदा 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 जब राज़ी होता है फ़ारसी में बातें करता है, खुदा जब नाराज़ होता है तो अरबी में बातें करता है। समझ आई जे कोई ना? पर राज़ी होवे तो फारसी गल्लां करदा है, हाँ, ते जे नाराज़ होवे तो अरबी गल्लां करदा है, ठीक है। ये तारीख़ इस्लाम है, शिया जर्नल बुक एजेंसी इंसाफ प्रेस रेलवे रोड के उत्तों इन्हां छापी है। इन्हां दा छापण वाला अलामा मोहम्मद बशीर अंसारी। हुण अगला इन्हां दा अकीदा की है अल्लाह के बारे में। ईमान आंदे ने उसी का मुकम्मल है जो 3 जुज़ वाले कलमे का इकरार करता है।
کلمے دے جز کتنے ہیں؟ 2 ہیں نا. یہ آندے نے با ایمان ان دا مکمل ہے جیڑا اسی آنے بھائی حضرت مولا علی تو لے کے امام حسن عسکری تک ایک ایمان دا قول بکھاؤ بھائی ایک امام آکھیا ہوئے بھائی کلمے دے 3 جز ہیں. ایک امام نے بھی آکھیا ہوئے بھائی کلمے دے 3 جز ہیں. یہ آندے نے 3 جز ہیں. بتریجہ علی ولی اللہ وسیع رسول اللہ و خلیفۃ بلا فصل جڑا پڑھ دیں یہ تھی. اچھا یہ تو ہو گیا رب دے بارے وچ. اجے بہت ساریاں ڈھیر گلاں اور بڑیاں. اگلا ہن شیعہ دا عقیدہ ہے تعریف قرآن دے بارے دے وچ. با قرآن جڑا ہے موجودہ قرآن ان دے بارے وچ انہاں دا عقیدہ کی ہے؟ اے انہاں دی کتاب ہے الشافی یعنی ترجمہ اصول کافی دا. اصول کافی انہاں دی انجی جی میں ساڈی بخاری ہوندی ہے. اینڈ ائمہ کے علاوہ کسی کے پاس نہ پورا قرآن ہے نہ قرآن کا پورا علم. ساڈے امامہ تو بغیر. اچھا یہ مطلب کہ انہاں دے امام حضرت علی تو شروع ہوندے نے. حضرت عمر فاروق عثمان غنی حضرت علی جننے صحابہ ہیں یہ مطلب کہ انہاں کولے مڑ پورا قرآن ہاں کوئی نہ. یہ قرآن دی توہین ہے. اے ساڈا انہاں نال اختلاف ہے اور کوئی ساڈا کوئی اختلاف نہیں ہے. انہاں پہلے کیتی رب دی توہین مڑ انہاں کیتی ہے قرآن دی توہین. اچھا ہن اے وے انہاں دی کتاب لکھن والا ہے عبد الکریم تے چھپی ہے ایک کراچی تو. لکھن والا عبد الکریم ہے 1000 تمہاری 10 ہماری اے انہاں دی کتاب دا نام ہے. ان دے وچ یہ لکھدا ہے کہ اصل قرآن امام مہدی کے پاس ہے موجودہ قرآن غیر اصل ہے. باجرا ہن قرآن ہے یہ غیر اصل ہے. موجودہ قرآن جڑا ہے وہ امام مہدی دے کول ہے. اے قرآن دے بارے چ انہاں دا عقیدہ. اے انہاں دی کتاب ہے تذکرۃ الائمہ. باقر مجلسی لکھن والا ہے. آندہ خدا نے جبریل کو علی کی طرف بھیجا وہ غلطی محمد کی طرف چلے گئے. خدا نبی اور علی فاطمہ حسن اور حسین میں اتر آیا اور علی الہ ہے. اے انہوں دی کتاب دی اصل کاپی ہے. ٹھیک ہے جی. تذکرۃ الائمہ دی ملا باقر مجلسی لکھن والا ہے. وہ آندہ ہے بس جبریل نو رب گلیا علی وال سی غلطی نال محمد ال چلا گیا تے اللہ مڑ علی فاطمہ حسن حسین انہاں وچ اتر آیا ہے تے علی ہی الہ ہے. الہ آندے نے عبادت دے لائق نو بھی جڑا عبادت دے لائق ہوئے. ہن موڑ انہاں تو ان کیتی ہے. اصل قرآن حضرت علی کے پاس تھا اسے ابو بکر نے قبول نہ کیا. ایک قرآن دے بارے چ انہاں عقیدہ گھڑیا ہوا ہے. اے انہاں دی کتاب ہے اصول الشریعہ فی عقائد الشیعہ. اے اندہ اصل فوٹو کاپی ہے اصل صفحہ ہے. ان دے وچ اندہ ہے جڑے انہاں دے راوی ہیں نا وہ اندہ ہے شیعہ کی طرف سے رامیوں کے بارہ میں جھوٹ بولنے دا اقرار یعنی اپنے راویوں دے بارے وچ ہی انہوں نے جھوٹ بولے ہے. امام جعفر صادق دے بارے وچ بھی دیگر بھی انہوں دے بارے دے وچ یہ خود دے جھوٹ بول دے رہنے. اگے سنو ساڈا انہاں نال اصل وجہ اختلاف دی کی ہے. اے کتاب ہے انہاں دی حق الیقین. اے بھی ملا باقر مجلسی لکھن والا ہے. آندہ امام مہدی کے ہاتھ پر سب سے پہلے محمد بیعت کریں گے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم وڈا کوئی ہے انہاں ختم نبوت دا انکار کیتا ہے. حضور تو بعد کوئی حضور کسے دی بیعت نہیں کرنی. اے آندے نے حق الیقین ہے. ملا باقر مجلسی لکھن والا ہے. کتاب دا صفحہ نمبر 260
وہ آتا ہے کہ امام مہدی دے ہاتھ دے اتنے جدو اوسن اس ویلے سب تو پہلا الا ید اللہ الامام المہدی و محمد صلی اللہ علیہ وسلم، بس سب تو پہلے محمد رسول اللہ آتے اتنے بیعت کر سن. اے وے حیات القلوب یہ لکھن والا ملا باقر مجلسی ہے. یہ امامیہ کتب خانہ مغل حویلی اندرون موچی دروازہ لاہور تو چھپی ہے. تے ان دے وچ لکھدا ہے آندا ہے حضرت علی تمام انبیاء سے افضل ہیں، بس سارے نبیاں نالوں افضل حضرت علی ہیں. نبی نبی ہوندا ہے، نبی حضور فرمایا افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق، بس سارے بشراں تو بعد ابو بکر صدیق ہے. یہ اندنے بعد نبیاں تو بعد افضل ترین ہستی جڑی ہے نبیاں نالوں بھی اعلیٰ وہ حضرت، یعنی نبیاں دی بھی توہین نہ کیتی ہے. پھر اگلا حیات القلوب ملا باقر مجلسی لکھے ہے جلد نمبر 3 نے آندا ہے انبیاء سے اماموں کا رتبہ بلند ہے، ختم نبوت دا اے نہ انکار کر چھڑے ہے. بھائی انبیاء جڑے نا انہاں نالوں اماماں دا رتبہ زیادہ ہے نبیاں دے نالوں. اگے سنو منہاج الصادقین انہاں دی کتاب ہے، انہاں رسول اللہ دی توہین کتنی کیتی ہے. اہل تشیع انہاں دے نزدیک بے جڑا 4 مرتبہ متع کرے یعنی زنا کرے وہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے درجے نو پہنچ جاندا ہے. اے ساڈا اختلاف انہاں نال اے وے اور نہج البلاغہ ہے او دی شرح ہے. آندے نے حضرت علی اور حضرت عباس منافق تھے، یہ انہاں دا دعویٰ ہے. اے کتاب دا اصلی صفحہ ہے میرے کول منہاج الصادقین دا، انہاں دا جڑا نہج البلاغہ جڑی انہاں شرح لکھی. انہاں چھڑیا نہیں حضرت علی نو بھی، فاطمہ زہرا دی حضرت اما عائشہ صدیقہ وہ لکھ دے حضرت عائشہ صدیقہ پر امام مہدی حد جاری کریں گے جب وہ آئیں گے اور وہ حد جاری کریں گے. اس سے یہ حیات القلوب دے وچ لکھ دے حضرت عائشہ صدیقہ دے بارے وچ حیات القلوب لکھ دے کہ حضرت عائشہ کافران نعوذ باللہ من ذالک. اچھا اے ساڈا انہاں نال رولا ہے اور ساڈا انہاں کو پیو نہیں ماریا. اور عقیدہ امامت دے بارے دے وچ بھی انہاں دا جڑا عقیدہ ہے نا وہ بھی بہت غلط ہے. وہ آندے کہ امام رسول اللہ کے برابر ہیں، بجڑے امام ہیں نا یہ رسول اللہ دے برابر ہیں. بس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے برابر تے خلیل اللہ بھی نہیں نے، کلیم اللہ بھی نہیں نے، روح اللہ بھی نہیں نے، تے امام کیویں ہو گیا؟ انہاں دا اے عقیدے نے انہاں دے. ہن میں ایک دو تانوں انہاں دے ہور عقیدے سنا دیاں تے مڑ جڑا ہے نا آپ ختم کریے. کتاب ہے انہاں دی الکافی الاصول من الکافی. انہوں جاندہ ہے بس دین 90% جھوٹ دے وچ ہے. تقیہ جزوے دین ہے، تقیہ آندے نے جھوٹ نو، بس دین دا جد جڑا ہے وہ جھوٹ ہے. تقیہ اصل دین ہے، جھوٹ اصل دین ہے. سانو پتہ ہی اس کی آکھیا ہے سنیاں نو ملا یحضر الفقی انہاں دی کتاب ہے. وہ دے وچ آندا ہے بس سنی دا اسلام دے اندر کوئی حصہ نہیں، اس لیے سنی سے نکاح بھی حرام ہے. تینوں آندا ہے بس سنی نال نکاح حرام ہے تے تو او دے نال نکاح کیتی بیٹھا ہے. اس سے ملا یحضر الفقی دے اندر انہاں دا مولوی لکھدا ہے ابو جعفر محمد بن علی بن حسین، وہ آندا ہے پھپھی خالہ بھانجی نکاح دے اندر ایکو جگہ دے اتے کٹھیاں ہو سکدیاں نے. کھوتے دا گوشت کھانا ملا یحضر الفقی انہاں دے نزدیک جائز ہے. وہ اندر نکاح دے اندر کوئی گواہ دی ضرورت نہیں، گواہ خدا ہی ہے. یعنی اے انہاں دا ملا یحضر الفقی اہل سنت دا جھوٹا ہر اسلام دشمن کے جھوٹے سے بھی ناپاک تر ہے. سانو آندے نے بس سنیاں دا جھوٹا ہر اسلام دشمن دے جھوٹے تو بھی زیادہ ناپاک ہے تے تو انہاں نوں جفے پانا ہے.
اے انہیں ملا یادر الفقیر دے وچ انہاں دا مولوی لکھدا ہے بس تھوکن والا استنجا ہو جاندا ہے، اے انہاں دا مذہب ہے۔ آپ ہی لکھدا ہے ملا یادر الفقیر دے اندر بکالا لباس فرعون دا، اللباس الاسود لباس الفرعون، بکالا لباس فرعون دا تے پاندا بھی آپ ہے۔ پھر آپ ہی لکھدا ہے ملا یادر الفقیر دے اندر آندا ہے اے جڑی موجودہ اذان ہے نا اے صحیح ہے، لعنت ہو مفوضہ پر جنہوں نے اذان میں اشہد ان علی ولی اللہ کا اضافہ کیا۔ اے خود لعنت بھی کر دے، خود یہ انہاں دی کتابہ ملا یادر الفقیر دے وچ نہ لکھیا ہوئے میں زبان بڑھا دیاں گا بجیڑا اے دے وچ اضافہ کرے، پر تقیہ کر کے سارا کچھ کر دین۔ انوار النعمانیہ دے اندر انہاں لکھیا بس سنی مفتی جڑا مسئلہ دسے ان دا الٹ کرو، اے شیعہ مذہب ہے۔ ہن میں تینوں انہاں دی کیڑی گل دساں، انہاں آپ ہی لکھیا اللباس الاسود اہل النار، بس کالا لباس اہل جہنم دا ہوئے گا، بس جہنمیاں دا لباس کالا ہونا ہے، تے پائی بھی آپ ہی پھر دین، پائی بھی آپ پھر دینے۔ ہن آپ لکھ دینے بھی بانی مذہب شیعہ عبداللہ ابن سبا کان یہودین، بے عبداللہ ابن سبا یہودی تھا جڑا اس مذہب دا بانی ہے۔ الاحتجاج انہاں دی کتاب ہے، اے الاحتجاج تبصری، اس دے اندر اس اے لکھے ہے، اے انہاں دا عقیدہ ہے۔ وہ آندے نے شیعہ دے نزدیک حقیقت فقہ حنفیہ انہاں دی کتاب ہے، ان دے آندے بس شیعہ دے نزدیک موتا امام مالک صحیح بخاری صحیح مسلم اے جھوٹ دا پلندہ ہے، بس ساڈی بخاری مسلم نو اے جھوٹ دا پلندہ آندے نے۔ ساڈا اے اختلاف ہے، اور کوئی ساڈا انہاں نال اور کوئی ایسا اختلاف نہیں ہے۔ انہاں رب دی بھی توہین کیتی ہے، نبیاں دی بھی توہین کیتی ہے، قرآن دی بھی توہین کیتی ہے، امامہ دی بھی توہین کیتی ہے۔ اسی ساڈا اے اختلاف ہے، اور نہ کوئی ساڈا پٹن دا اختلاف ہے، نہ انہاں دے نال کوئی مجلس دا اختلاف ہے، نہ انہاں نال ساڈا کوئی اور اختلاف ہے۔ انہاں وجوہات تو انہاں عقائد تو اسی انہاں نو مسلمان نہ سمجھ دے، تے جنہاں دے اے عقیدے نہ ہون، جنہاں دے اے عقیدے نہ ہون وہ آکھے با جنہاں اے گلاں لکھیاں او مطلقاً کافر ہیں۔ ساڈا اے عقیدہ نہیں، اسی علی نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چوتھا خلیفہ مننے ہیں، امیر المومنین مننے ہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دبان مننے ہیں۔ ساڈا یہ عقیدہ ہے کہ ولی نو انی دیر ولی نہیں بن سکدا جنی دیر تک علی علی نہ کرے، ساڈا یہ عقیدہ ہے، ساڈا اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے۔ ہن وابی ساڈے تے بلیم لائی کھڑے نے بھئی سنی میلاد مناندے نے، آندے نا۔ ہن انہاں دا مولوی اے کتاب الشمامۃ العنبریہ من مولد خیر البریہ لکھن والا ہے نواب صدیق حسن بھوپالوی۔ یہ جی میں نواب بنیا نا وہ مینوں پتہ ہے بھائی کیویں بنیا، یہ ہو گیا رنڈا۔ ادو انگریز دی حکومت آ تے انہاں آکھیا بھائی مولوی چلو اینوں گھیرنے آ، اینوں گھیر لینے آ، تے انہاں نا نواباں دی ایک چھوری رنڈی ہو گئی، او دے نال نکاح چ کیتا۔ اس آکھیا بھی ہن اے ترکڑا ہو جاسی تے ہن مڑ ساڈے دین دی چنگی تبلیغ چون کرسی ڈرسی نا، تے اے اس کتاب لکھی ہے جیڑا میلاد اسی پڑھنے ہیں نا بھائی حضور علیہ الصلوۃ والسلام دے ماں حضور نے اپنے ماں باپ نو زندہ کیتا ہے، انہاں نو کلمہ پڑھایا ہے اور وہ ایمان لے آئے نے، اس کتاب وچ لکھیا ہے۔ تے جیڑا اسی نے حضور دی درخت سلام کردے آن پڑھنے نا میلاد وچ، وہ بھی اس لکھیا ہے بھائی خارج منی نور، حضور دی اماں دے بطن اطہر وچوں نور نکلیا، یہ بھی اس لکھیا ہے۔ جڑے ویلے حضور دا حمل حضور حضرت اماں آمنہ دے بطن اطہر وچ آیا ادو زمین سر سبد ہو گئی، تے حضور دی اماں نے ترائے جھنڈے بھی ویکھے، تے انہیں یہ بھی لکھیا ہے کہ میلاد کی خوشی نہ کرنے والا مسلمان نہیں۔ پھر یہ بھی لکھیا ہے کہ حضور دا سایہ کوئی نہیں سی۔ اچھا یہ اتنی گلاں اس الشمامۃ العنبریہ وچ لکھیاں نے، بھابیاں دا مولوی ہے، پہلا صحیح آ بعد ہی خراب ہو گیا،
تو میں آنا بجے بابی شمامت الانبریہ اے پڑھ کے تے دیوبندی اے تذکرۃ الحبیب کتاب تسہیل نشرۃ الطیب فی ذکر النبی الحبیب، اے نشر الطیب جیڑی ہے نا اے کتاب لکھی ہے اشرف علی تھانوی نے، تے اشرف علی تھانوی ان دے وچ جیڑی پہلی فصل بنی ہے نا او بنی ہے پہلا باب ہی نور محمدی کے بیان میں، اس دے وچ اس لکھے ہے اول ما خلق اللہ نوری بھی، جڑا اسی میلاد سارا پڑھنے ہیں نا یہ سارا میلاد اس لکھے ہے۔ اگر دیوبندی اے کتاب پڑھ کے سنا دین تے بابی اے کتاب پڑھ کے جمعے سنا دین نا تے اے سنی بابی والا تے دیوبندی والا جھگڑا سارا ہی مک جائے، پر رولا صرف ٹکراں دا ہے، رولا صرف ٹکراں دا ہے، مولویاں ٹکراں دا آلے پاسے پایا ہوا ہے دونوں، اس واسطے جنہ دے اے عقائد ہون انہاں عقیدے والے دے نال ساڈا کوئی بھی تعلق نہیں، جنہ دے ایویں دے عقائد ہون انہاں دے میں عقیدے تانوں اج دس دتے نے، بار بار میں نہ دسنے، اگوں تہاڈی اپنی ذمہ داری ہے بس تساں انہاں نوں جفے پاؤ یا انہاں تو نفرت کرو، اے وجوہات دی وجہ تو اسی انہاں نال تعلق نہیں رکھدے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ تو لے کے یعنی ابو بکر دی الف تو لے کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی یہ تک سارے صحابہ شان والے نے، تائیوں اسی نعرہ مارنے ہیں ہر صحابی نبی جنتی جنتی، ہر صحابی نبی اچھی آکھو ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی، ہر صحابی نبی وہ جنتی ہے۔ ساڈا آل سنت و جماعت دا عقیدہ ہے جیڑا امیر معاویہ دا گستاخ ہوئے نہ اس پیر دی بیعت جائز ہے نہ اس مولوی مگر نماز ساڈی جائز ہے، نہ وہ آل سنت دا امام بن سکتا ہے، مرتبے دے اندر فرق ہے، بس جنہ پہلا کلمہ پڑھے ہے انہوں دی شان پہلا ہی ہے۔ معین الدین چشتی تے اج دا چشتی برابر ہو سکتے ہیں؟ غوث پاک دے ویلے دا قادری، غوث پاک تو سلسلہ قادری شروع ہوا ہے نا، تے اج دا قادری برابر ہو سکتے ہیں؟ اور سیف الرحمان مبارک سیفی تے اج دا سیفی برابر ہو سکتے ہیں؟ شاہ نقش بند تے اج دا نقش بندی برابر ہو سکتے ہیں؟ بس یہ گل ہے جنہ 20 سال پہلا کلمہ حضور دا پڑھے ہے تے جنہ 20 سال بعد پڑھے ہے وہ رتبے وچ برابر نہیں ہو سکتے، رتبے وچ برابر نہیں ہو سکتے۔ لفظ صحابیت وچ سارے برابر ہیں، سارے شان والے نے، سارے عظمتہ والے نے، اساں سارے دی عزت کرنی ہے، سارے دا احترام کرنا ہے، سارے دا ادب کرنا ہے، اساں کسی دی بھی بے ادبی کرنی نہیں۔ تو سامعین محترم میں یہ عقیدہ دیتا ہے تانوں 10 اگاں تو تساں آپ خیال کرنے بس کدے نال ورتنا کدے نال نہیں ورتنا، یہ تو ہونے نا دنیا بندہ آندہ چلو جو مران گے تو ویکھی جائے گی، جب قبر چ جائیں گا پترا پتہ پھر لگے گا بھائی اوتھے کس کام ہونا ہے، اوتھے کام مدینے دے تاجدار نہیں کام ہونا ہے، اوتھے رشتہ داریاں کام نہیں ہونیاں۔ ابو بکر صدیق دیاں بھی بڑیاں رشتہ داریاں سن، حضرت عمر فاروق دیاں بھی بڑیاں رشتہ داریاں سن، سلیمان فارسی دیاں بھی بڑیاں رشتہ داریاں سن، صحابہ سارے رشتہ داریاں چھڈ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیتا ہے، جو حضور آکھے ہے انہاں وہی کیتا ہے، جو حضور فرمایا ہے انہاں حضور دا فرمان منے ہے، رشتہ داراں دی رشتہ داریاں نہیں ویکھیا، انہاں کہا رشتہ داریاں جاندیاں نے جان لیکن مدینے دے تاجدار دی دتا ہویا ایمان نہ جائے۔ میں تے پھر یہ آکھاں گا نہ رشتے ضروری انہیں نہ یار ضروری لے، نہ رشتے ضروری انہیں نہ یار انج نہیں تواڈے ذوق اللہ آ گیا۔ اگر اللہ زبان عطا فرمائیے تو پھر بولو
جے زبان جناب سلامت تے بولو اللہ کرے انہاں زباناں نو کدے فالج نہ پوے جڑا میرے نبی دا ذکر کرے جڑا میرے نبی دا ہوکا دے اے اپنے عقیدے دا اظہار کرے تے آکھے نہ رشتے ضروری انہیں نہ یار نہ رشتے ضروری انہیں نہ یار نے وے دن حشر نو بخششی لئی سرکار ضرور وے دن حشر نو بخششی لئی سرکار نے دل حشر نو بخششی لئی سرکار آکھو آکھو دل حشر نو بخششی انج نہیں جناب جیدہ عقیدہ قیامت والے دن آقا کریم صلی اللہ علیہ وسلم آدھے سبب دے نال ساڑی بخشش ہونی ہے سرکار نے ساڑی بخشش کرنی ہے پھر گج کے آکو دل حشر نو بخششی لئی سرکار نے دل حشر نو بخششی لئی سرکار ساڑا عقیدہ تے وے لیک ہے لوہے تے اے لیک ہے لوہے تے او پنج تل دی محبت لئی ساڑا علیہ سنت دا عقیدہ اے لیک ہے پتھر تے پنج تل دی محبت لئی کی ہون لیک بھی ماما دے کردار ضروری اوے ہون لیک بھی ماما دے کردار یہ سنی ماما دے پتر بیٹھے ہو سینی دے اور لاگے آکو ہون لیک بھی ماما دے کردار ہون لیک بھی ماما اوہ چھڑ یار کدورتی نو ایویں مار نہ ٹکرا تو یہ دعوت فکر دے رہے ہیں اوہ چھڑ یار کدورتی نو ایویں مار نہ ٹکرا تو اوے پنجانو جے ملنا آئی اوے پنجانو جے ملنا آئی پھر چار ضروری پنجانو جے ملنا آئی پھر چار پنجانو جے مدہ نہیں آ رہا جناب اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ ساڑھا عقیدہ ہے اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ اگر چاند ہے محمد تو تارے ہیں صحابہ ارے ہر سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ ارے ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ او پنجانو جے ملنا آئی پھر چار
पंजानू जे मिलना आई फिर साडा ते सुनिया दा अकीदा ये पीर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह अकीदा दे गए। आप फरमाते ने कम ज़र्फ कौन कौन है, कम ज़र्फ आप फरमाते ने खुदा जिसे औजे कमाल देता है, खुदा जिसे औजे कमाल देता है उसे ज़हरा की चौखट पे डाल देता है। खुदा जिसे औजे कमाल देता है उसे ज़हरा की चौखट पे डाल देता है। अरे परखना हो जो किसी को तो कहो या अली मदद, परखना हो जो किसी को तो कहो या अली मदद। ये वो नाम है जो शजरे गंगाल देता है। ओए पंजानू जे मिलना आई फिर चार अज़ीज़ान गिरामी, आलिया जो नबी अलैहिस्सलातु वस्सलाम दे फ्रांस दे अंदर खाके शाया किए गए ने, इस दे बारे दे अंदर सिर्फ यही मजम्मत नहीं कि असीं फेसबुक ते बह के मजम्मत कर लईए। इसदा मतलब सिर्फ इन्ना ही नहीं, अजे तक साडे मुल्क पाकिस्तान दे अंदर साडे कंजर किस्म और बेगैरत किस्म लानती किस्म दे हुक्मराना ने फ्रांस दे सफीर नूं भी मुल्क चों नहीं कढ़िया ते अपना भी वापस नहीं बुलाया। दसो मुड़ किन्ना दे नाल दे होए? ये तुसां वोट दिते ने तो गए हुए ने ना, कसूर तुहाडा है, उन्हां दा नहीं। जेड़ा बंदा ये वोट एक अमानत हुंदी कि शहादत हुंदी है, शहादत हुंदी है यह बंदा ठीक है। वो अगला बंदा जिन्ने गुनाह करेगा, जिन्नियां नेकियां करेगा, जिन्ना जिन्ना शहादत दिती है उन्होंने बराबर गुनाह भी होएगा तो बराबर सवाब भी होएगा। नेकी करेगा तो सवाब होएगा, बुराई करेगा तो गुनाह होएगा। जिन्ने भी वो नेकी दे काम करनगे ते सवाब होएगा, भैड़े काम करनगे ते गुनाह होएगा। एक दसो भी उन्हें नेकी का काम किया किहड़ा है? जिहड़े तुहाडे हुक्मरान जिन्होंने तुसीं चुनदे हो भी राज साहब ने, चौधरी साहब ने, फलाना साहब ने, फलाना साहब ने, फलानी तारीख पार्टी, फलानी पार्टी, फलानी पार्टी, फलानी पार्टी, इनू असां देना है। ये दड़े और बिलादरियाँ ये छड्डो तो अपनी आखिरत दा फिक्र करो। बंदा बराबर दा शरीक हुंदा है। ये तो गुस्ताखां नूं आसिया मलूना नूं किस बजाया? कुछ फांसी देने वाले सन गाजी मुमताज कादरी नूं, कुछ केस करने वाले सन, कुछ हमायतां करने वाले सन, जिन्हां विच पीर भी सन, मौलवी भी सन ते जमातां वाले भी सारे सन। जिन्नी कर ली जे ना, अज दी रात है, हजूर दी आमद दी रात है, हजूर कोल माफ़ी मंग लवे है। सोने पिछा तो सानू मसले का पता ना आ, हुण पता लग गया है तो हुण माफ़ी च दिओ, अगां असी किसी बेईमान नूं वोट नहीं देंगे। जेड़ा नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुस्ताखां दा काफरां दा बेली उसी असी उन्होंने वोट नहीं देंगे। बस ना पाया जी, घर बैठे रहा जी, फर्ज थोड़ा थोड़े ते गुनाह च जरूरी पैना है। ये शरी मसला है। बस जिन्ने वो गुनाह करते पे ना, जिन्हें जिन्हें वोट दिते हुए ने बराबर दे शरीक ने, उन्ना ही गुनाह उन्होंने, जिन्हें दिते ने वो तौबा कर लो। या अल्लाह असी अगे गलती कर बैठे हैं तो अज हजूर की आमद का सदका
सानू माफ़ चा फरमा। उच्ची आखो ना आमीन। पिछली साड़ी तौबा, क्योंकि मैं तो कदे पाया ही नहीं, मैं तो दिते ही नहीं वोट। हाँ मैं उंज भी थोड़े नाल रल के तौबा कर लेना भाई, या अल्लाह साड़ी तौबा पिछले सानू माफ़ चा फरमा, हजूर दी आमद दा सदका अगो सानू हदायत चा अता फरमा। उच्ची आखो ना आमीन। मिलाद दी महफल है, चलो आपां जरा ना छेती मुकानी भी है। अगों मुड़ सवेरे सुबह नमाज फजर दे टाइम 4 बजे मस्जिद तशरीफ ले आवे है। 4:24 के उत्ते हजूर अलैहिस्सलाम दी विलादत बा सआदत दा वक़्त है। उस वेले मुड़ दरूदो सलाम भी पढ़ना है ते मुड़ दोनों हलवा शरीफ भी फैसले। हुण तो मुँह च पानी आ गया उसे। अब मौलवी हलवा नहीं खाते, मौलवी तो बेचारे शोधे एवं बदनाम है। सवेरे तुम लाहौर जाते वेखो जितना हलवी पूड़ी वाली दुकाना होंदियां ने ना, उत्थे एक भी दोनों मौलवी नज़र ना उसी, एडे एडे दाड़ियां वाले नज़र ना उसने, एडे एडे ढिड्डां वाले, इत्थे इत्थे कच्चे पाए हुए सारे लाहौरिये उत्थे लैन बना के खड़ोते, उस मौलवी एक भी नज़र ना उसी। और मना मुँह हलवा सारा वो खा जाते, बदनाम मौलवी है। हाँ ते सवेरे मुड़ टाइम नाल भी आने ते